بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو، میں آں فیصل جپا۔ تسیں ویکھ رہے ہو جپا پنجابی ٹی وی یا فیس بک تے فیصل جپا پیج ویکھ رہے ہو۔ جیہڑی ساڈی اج دی گل بات ہے، اوہ اسیں اک ساڈے سجن دی کتاب آئی ہے، تسیں کتاب the title ویکھ سکدے ہو، میں تے چپ تے میں۔ عمران سحر جی دی کتاب ہے، بہت خوبصورت لکھاری نیں، غزل اور بولیاں اس کتاب دے وچ شامل نیں۔ عمران دی اک سب توں وڈی خوبصورتی ایہہ ہے کہ اوہ زبردستی غزل نہیں آکھدا۔ مثلاً اس کتاب دے وچ نا ایسے کوئی تن چار پیج ایسے نیں جتھے صرف اوہناں نے دو دو شعر لائے نیں۔ جیہڑی پوری غزل نہیں ہو سکی، اوہ غزل پوری نہیں کیتی، اوہ دو ہی شعر رہ گئے نیں۔ کجھ لوک، کجھ شاعر ساڈے سجن زبردستی شعر پورا کردے نیں، اک شعر واسطے غزل پوری کردے نیں۔ عمران زبردستی شاعری کرن دا عادی نہیں ہے، جو شعر ہوندا ہے اس نوں ہی اوہ پورا کردا ہے۔ میں اک غزل تہاڈے نال سانجھی کردا تے کوئی دو چار بولیاں۔ غزل ویکھو جی عمران دی۔ وا تے ہتھ نہیں دھریا جاندا، وا تے ہتھ نہیں دھریا جاندا، اونج تے کی نہیں کریا جاندا۔ گوری پا کے ویکھ رہیا اے، گوری پا کے ویکھ رہیا اے، ساڈا بُتا سریا جاندا۔ لوکی کس طرح گھر بھر لیندے، لوکی کس طرح گھر بھر لیندے، ساتھوں ڈھڈ نہیں بھریا جاندا۔ جینا میری مجبوری اے، جینا میری مجبوری اے، مر جاندا جے مریا جاندا۔ میں تارو آں کٹکاں دا پر، میں تارو آں کٹکاں دا پر، اکھ دریا نہیں تریا جاندا۔ اسے طرح میں تہاڈے نال دو چار بولیاں وی شیئر کردا، جیہڑی کہ اس کتاب دا حصہ نیں اور بہت بہت خوبصورت بولی عمران لکھدا ہے۔ بولی ویکھو، نہیں منگدی کھڈونے تیتھوں بابلا، نہیں منگدی کھڈونے تیتھوں بابلا، وے میرے نال کھیڈ جٹ کوں۔ نہیں منگدی کھڈونے تیتھوں بابلا، وے میرے نال کھیڈ جٹ کوں۔ دوسری بولی، شالا بھکھ نہ کسے نوں کوئی آوے، شالا بھکھ نہ کسے نوں کوئی آوے، ایہہ بھکھ نرے بھیڑ جمدی۔ اگلی بولی ویکھو، جنہوں عشق بناوے گھنگرو، اوہنوں ہی دمال پھبدی۔ اگلی بولی ویکھو، ساڈی بھکھ نہ مری مر جانی، ساڈی بھکھ نہ مری مر جانی، تے چکیاں دے پڑ گھس گئے۔ مینوں پورا کر کے وکھاوے، اگلی بولی، مینوں پورا کر کے وکھاوے، میں شیشہ مڑ نت ویکھساں۔ کل بھٹھی توں بھنا کے دانے، میں جیندڑی ورونڈا کر لئی۔ بہت خوبصورت چھپی ہے کتاب، ساری پڑھسو تے چس آسی۔ ٹائٹل بڑا سوہنا ہے، پیج بڑا خوبصورت لگا ہے۔ سانجھ پریت پبلیکیشن نے چھاپی ہے۔ کتاب دا مل جیہڑا لکھیا ہے 800 روپے ہے، لیکن امید ہے ایہہ عمران جی ادھی قیمت یا 55-60% تے اوہ دے رہے، اس نے اوہناں دا نمبر وی لکھیا ہے کتاب تے۔ جس سجن منگانی ہووے، منگا کے ویکھو۔ غزلاں اور بولیاں دی بہت سوہنی کتاب ہے۔ مینوں آس ہے کہ سارے سجن اس کتاب نوں پڑھسن تے پڑھ کے اپنی رائے دا اظہار وی کرسن۔ عمران جی دا بہت شکریہ کہ اوہناں نے، عمران سحر دا، کہ ساڈے سجن نے اوہناں کتاب مینوں وی بھیجی ہے۔ سارے سجناں دا بہت شکریہ۔ تے نال ہی اک منت ہے کہ ساڈا چینل جپا پنجابی سبسکرائب کر لو یا فیس بک تے تسیں فالو کر لو۔ بہت شکریہ جناب۔